ابتدا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری، میں صدقے مہواری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، وڈے آہندے بھئی جیہڑا ساہ دیسی، اوہی گرانہہ دیسی۔ بندے ہن، بندیاں دے منہ سنگھدے واندے۔ بھئی روزی دا تاں فیصلہ ہی اللہ پاک نے کیتا ہے، رزق اللہ نے دینا ہے۔ اوہ بندے کسے نوں سزا دے طور تے اندر کوٹھے دے بند چا کیتا، باہروں جندرا ماریا چا، بھئی ایتھے بھکھا تسا مر۔ اوہنے آکھیا، میری جان کون لون آسی؟ اکھے عزرائیل فرشتہ، اوہ اللہ دے امر نال تیری جان لون آسی۔ اوہنے آکھیا، جے اللہ دے امر نال اوہ میری جان لون آ گیا نا، تے اللہ دے امر نال مینوں روٹی پانی وی اللہ دیسی۔ تے ساڈا ایہہ توکل الی اللہ ہونا چاہیدا ہے، اللہ تے توکل ہونا چاہیدا ہے۔ بھئی بندہ بندے نوں کی دے سکدا ہے؟ اوہ بندہ دسدا پیا سی بھئی ایتھے کسے نوں مطلب نہیں دتا۔ تے اوہ دائیں آدھے وڈھے نے رالی ساڑی، اوہنے جا شکایت کیتی چا ہے، تے اوہ ہرجانہ ہن بھگتنا پے گیا ہے۔ بھئی بندہ پچھے بھئی ایہناں لوکاں توں، باہر ایہہ ٹانڈا، گنا، پٹھے تک وڈھ لیندے نے، بھئی ایہناں لوکاں توں ودھی ہوئی فصل چا تے گھر لیاوی دی ہے، اگوں ریٹ ہوندے کوئی نہیں۔ اوہ زمیندار وچارا اوہنوں رکھ بہندا ہے کوٹھیاں دے اندر، تے آپ فیر سودا ادھار لیندا پھردا ہوندا ہٹیاں توں۔ تے اوہ احسان بھلائی کیتی وی جانے آں، مطلب دتی وی جانے آں، تے کوئی اوہ راضی کونی ہو۔ جیویں کوئی بندہ سی تے اوہنے کسے کولوں دو ڈھیریاں پٹھے منگے۔ اوہ جس لے دو ڈھیریاں وڈھ لین تے اس آکھیا، ہن بس چا کر، دو ڈھیریاں ہو گئے نے۔ اکھے، تری آدھے والی وی چا دیویں نا تے مڑ بلے بلے ہو جاوے۔